جی علم یجد کا یتیمن فآوا، پہلی آیت پڑھی ہے. ترجمہ کروں تو پہلے میں ایک گل کردا، وکیل صاحب کوئی تحریک نویں چلے او دے لئی دو چیزاں چاہی دیاں نے پھر وہ تحریک کامیاب رہندی ہے. نمبر ایک مال تے نمبر دو بندے. میرے خیال گل دی سمجھ آ گئی. کوئی تحریک نویں چلے او دے لئی دو چیزاں نے، مال بندے. مال نہ ہوئے تاں وی نہیں ہو چلدی تے بندے نہ ہوتے تاں وی نہیں چلدی. مولوی تیرے سر تے قرآن ہے. جدوں نبی تحریک اسلام لے کے مکے وچ اٹھیا پوچھ ہوئے مال کنے دیتا ہے تے بندے کنے دیتے. میرا خیال ہے سوچنا چاہیے مال کنے دیتا ہے اس تحریک لی تے بندے کنے دیتے نے. مال حسین دی نانی دیتا ہے تے بندے حسین دے دادے دیتے نے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، عظمت و شان اہل بیت. تاریخ پڑھ. 80,000 اونٹ دی مالک سی اما ختیجہ تے ٹیر کر دیتا نبی دے قدمائیں چ. ایکو جملہ صرف قدمائیں چ تے کنڈی کھڑکی تلواراں لے کے آ گئے. ذرا کڈنا باہر کڈ محمد صلی اللہ علیہ وسلم. تے نبی کریم دے چہرے تے اداسی ہے. بی بی نے کیا گھبراؤ نہ اے بولو بھائی. پہلا بولیا اندروں بول کے کہیں دیئے تو میرے کمی دا پتر نہیں. وے اچھی بولن والے آ میری کنیز دا نوکر نہیں. اینے پیسے قرضہ نہیں ہو دینا. وے تو رولا پانا ہے اینے 1000 درہم دا قرضہ ہی نہیں. سارے کہل کے مخدومہ یہ تے ہے وے. ہن پھر کسی طرح معاف ہو سکتا ہے. فرمایا میرے محمد دا کلمہ پڑھ دے جاؤ قرض معاف کرا دے جاؤ. اسی نہ سٹیجاں تے ختیجہ پڑھ دے ہیں تے نہ سٹیجاں تے ابو طالب پڑھ دے ہیں. اس تحریک لی دولت ختیجہ دیتی ہے تے پھر اے نہیں دیتی ہے کہ آخری وقت کفن جوگا کپڑا بھی نہیں. اے میں کل پڑھاں گا تھے آج نہیں. علم پہلی آیت علامہ صاحب یجد کا یتیمن فآوا. میرے حبیب تسی یتیم نہیں سو اسی تو انو ایک چولی دیتی پناہ دی. میرا خیال بولو گے ہاتھ بننے نہیں. یتیم تے بحث میں نہیں کرنی دے کئی معنی ہیں. میرا اصل موضوع ہے یتیم. اسی تو انو چولی دیتی پناہ دی. تیرے سر تے قرآن مولوی دس او چولی کی دی سی جیتے چ رسول پل دے رہے ہیں. کدی چولی ہے؟ ایک دن نہیں 2 دن نہیں حسن رضا 42 سال کدی چولی ہے. میری گل دی سمجھ نہیں آئی. 42 سال